السلام علیکم، کی حال نیں چاچے دے؟ ٹھیک ہو؟ اج نا بڑا افسوس دے نال تہاڈے سامنے آنا پیا اے۔ میں نا کجھ دیہاڑے پہلوں، تاں کجھ عرصہ ہی لا لو پہلوں نا، خبر سنی کہ کینیا دے وچ نا اک پاکستان دا نامور صحافی، تے میں ہن صحافی نہ آکھساں، میں ہن آکھساں بھا حق دی آواز بلند کرن آلا بندہ، مطلب جس جگہ جگہ جا کے، ہر جائی تے جا کے، ہر موقعے تے جا کے جس بندے نا سچیاں گلاں کیتیاں تے کھریاں گلاں کیتیاں نیں، ارشد شریف اوہدا ناں آہی، اوہنوں کینیا دے وچ قتل کیتا گیا۔ اوہ کیں کیتا، کس کیتا، ایہہ جاندا اللہ واحد آ۔ تے میں اس دے بارے تھوڑی اتنی ڈیٹیل تہانوں دس چھڈدا۔ ارشد شریف بندہ بہت نائس آہی۔ کیوں اس بندے، میں اگر اوہدیاں جتنیاں وی سنیاں نا، تے اس، میں آہدا کسے جائی تے کوئی ایسا گل نہیں بیان کیتی جیہدے وچ مطلب کہ کسے بندے نوں تکلیف ہوئی ہو۔ ہاں، سچی گل کرن لگیا کسے نوں تکلیف ہووے نا، اوہدے چ کوئی حرج نہیں ہوندا۔ آہدے نا جیہڑیاں سچیاں گلاں ہوندیاں نیں، ہوندیاں کوڑیاں ہی نیں۔ تے اوہ پہنچاونا بڑیاں اوکھیاں ہوندیاں نیں۔ کئی ایسے ہن جنہاں نوں گلاں نہ چنگیاں لگدیاں تے جنہاں ایہہ کم کروا چھڑیا۔ لیکن مینوں افسوس دے نال آکھنا پوندا پیا کہ ارشد شریف دا جس ٹائم جنازہ ہویا تے پاکستان اوہدی ڈیڈ باڈی آئی تے ویکھیا، میں تقریباً پہلی واری ویکھیا اوہدے مطلب کہ بچے جیہڑے ہن تے اوہدے چار بچے ہن تے انہاں نوں ویکھ کے بڑا ترس آوندا آہی۔ تے بس اللہ دے اگے دعا ہی اے، اللہ تعالیٰ اوہنوں جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ لیکن میری ہک گزارش آ، جس وی کروایا، جیں وی کیتا اے، جی کجھ وی ہویا اے، لیکن کجھ خیال کیتا کرو۔ اگر تہانوں اوہدیاں گلاں نہیں چنگیاں لگیاں، تسی نہ سنو۔ تے اگر کسے ہوری نوں چنگیاں لگدیاں، اوہنوں سنن دیو، کسے دی آواز نہ ڈکیا نہ کرو۔ حق گل آکھن آلے دی بندے دی آواز جیہڑی اے نا، اوہ ڈکنا وی بڑا وڈا جرم ہوندا اے۔ تے لیکن اوہنوں بڑا تشدد نال مطلب کہ شہید کیتا گیا۔ میں تاں اوہنوں شہید ہی آکھساں، کیونکہ حق بیان کرن آلے نوں میں شہید ہی آکھساں۔ تے اس واسطے مینوں بڑا افسوس ہویا جس ٹائم میں جنازے چ ویکھیا اوہدے بچے آندے پئے تاں میں تاں روندے پئے نیں۔ والد انہاں دا، انہاں دے والد دا جرم کی اے؟ کوئی جرم نہ ہی، صرف آہ کوئی چند گلاں ہن جنہاں دی وجہ توں اوہنوں مار چھڑیا۔ تے لیکن ایہہ کرن لگیا نا، میں جیہڑے اوہدے قاتل نیں، جے اگر کوئی سندا وی پیا، جے ہویا وا وی اے، اوہدے اگے میں صرف اتنی جیہی عرض کردا، میں ہتھ جوڑ کے آہدا کہ خدارا کوئی اینج دا کم کرن توں پہلوں نا 100 ویری سوچیا کرو۔ اس دے پچھے کتنے بندے روسن، اس دے پچھے ماں باپ، بچے، بیوی، کی کجھ ہوندا پیا ہوسی، ایہہ تہانوں نہیں پتہ، ایہہ جنہاں تے گزری ہووے، انہاں نوں پتہ ہوندا اے۔ تے میری تھوڑی گل تہانوں تلخ لگی ہووے، کسے مائنڈ نہ کریا اس گلاں دا۔ تے ایہہ حقیقت میں گل بیان اج کر چھڈی اے۔ تے آہ میرے پچھے نال نال تسی ویکھدے ہی پئے ہو، ایہہ ارشد شریف دیاں مطلب ویڈیو یا تصویراں چلدیاں پئیاں نیں۔ تے اللہ تعالیٰ اوہنوں جنت چ جگہ وی دیوے۔ تے ہسدے رہو، وسدے رہو تے رب سوہنے دے حوالے۔